آ در مرشد دا چھڈیں ناہیں تے ہو جاویں گا روگی۔ آ جیہڑی بکری اجڑوں نکلی، اوہ بگھیاڑاں جوگی۔ آ دلبر مینوں منہ نہیں لاندا تے عشق پسند نہیں کردا۔ آ کھوہ پوے سب کیتی کتری تے سکہ بنیا زر دا۔ ایس ویلے ساڈے نال نیں بڑے درویش، ساڈے نال اک بزرگ نیں، سلطان صاحب اوہناں دا ناں اے۔ سلطان صاحب، تسیں کتھوں آئے او؟ میں سیالکوٹ سے آیا ہوں۔ اچھا، سانوں کجھ سناؤ کلام کوئی۔ اچھا جی۔ کہندا، کئی کھنڈے، کئی بولی کتے تے میں گھونٹ کتورا۔ آ در تیرے تے آیا سائیاں، پا کرم دا تورا۔ آ مالاں والے سخی نہیں ہوندے تے سخیاں مال نہ ہوندا۔ ایتھے اوتھے دوویں جہانیں سخی کنگال نہیں ہوندا۔ آ در مرشد دا چھڈیں ناہیں تے ہو جاویں گا روگی۔ آ جیہڑی بکری اجڑوں نکلی، اوہ بگھیاڑاں جوگی۔ آ پیر دے ہتھ وچ ہتھ دے کے تے بھیت نہ دل دا کھولیں۔ آ جیہڑا کلمہ پیر پڑھاوے، اوہی کلمہ بولیں۔ آ قدر پانی دا مچھلی جانے یا جانے مرغابی، قدر نبی دا اللہ جانے یا جانے اصحابی۔ آ قدر موتیاں دا اوہ کی جانن آ مٹی دے وپاری، قدر نبی دا اوہ کی جانن مت جنہاں دی ماری۔ آ لکھاں بیر بیری نوں لگدے، آ کجھ ڈھیہ کچے جاندے۔ آ جیہڑے پکدے نال محمد، سوئی ہوئی وٹے کھاندے۔ آ دل میرے نوں جندرا لگیا تے چابی ہتھ سائیاں تیرے۔ کھول دے جندرا نام اللہ دے تے لو لگے من میرے۔ آ سبھے نور حضوروں اس دے تے اس دا نور حضوروں۔ آ سوہنے نوں تخت عرش دا ملیا تے موسیٰ نوں کوہ طوروں۔ آ کالے کنڈل زلف سجن دے تے جھل چلے ہن کیہڑا۔ اکھ وچ اکھ پا محمد، آ لٹ کھڑیا ای دل میرا۔ آ یار میرے دی سنو نشانی تے مونڈھے کمبل کالا۔ آ دھو دیندا اے میل دلاں دی کالیاں زلفاں والا۔ آ کی ہویا میں کملی کوجھی تے مرشد میرا سوہنا۔ آ میرے مرشد ورگا سوہنا نہ کوئی ہویا نہ ہونا۔ آ اوکھی گھاٹی دے مشکل پیندا، واٹ لمی توں کلا۔ آ جے منزل مقصود نوں جانا ای تے پھڑ مرشد دا پلا۔ آئے آویں آویں دیر نہ لاویں میریا وے دلدارا، سجن بن کے داغ نہ لاویں سیفل ملوکا یارا۔ آ اچیاں مہراں والیا سائیاں، میں غریب نوازا، اپنے فضل کرم دے نال کھولیں رحمت دا دروازہ۔ او لکھ ہزار بہار حسن دی تے اندروں خاک سمانی۔ اللہ پریت محمد بخشا، تیری جگ وچ رہے کہانی۔ آ میں گڈی ہتھ ڈور مرشد دے، تے جیویں رکھے اوویں رہنا۔ آ واجب نہیں جے وچ شریعت مندا خصم نوں کہنا۔ آ جیہڑیاں گڈیاں آپے اڈیاں، او کدی نہ چڑھن اچائیاں۔ او گڈیاں چنگیاں اڈیاں، آ جیہڑیاں سائیاں آپ چڑھائیاں۔ آ عشق تیرے دا رنگ محمد، آ چڑھیا کدی نہیں لہندا۔ آ عملاں والے لنگھ لنگھ جاندے تے غافل گوتے کھاندے۔ او ڈبن نہ دین محمد بخشا، او کامل پیر جنہاں دے۔ آ زیراں زبراں، شداں مداں، ایہہ شان نبی وچ آئیاں۔ عاماں لوکاں خبر نہ کائی، تے خاصاں رمزاں پائیاں۔ آ دلبر منوں منہ نہیں لاندا، تے عشق پسند نہیں کردا۔ آ کھوہ پوے سب کیتی کتری، تے سکہ بنیا زر دا۔ آ سوہنی شکل تے عاشق ہونا، ایہہ کاہدی جن آئی؟ عاشق ہو توں اس سوہنے دا، آ جس نے شکل بنائی۔ آ کمی تے کنگال کمینہ، ایہہ گل کہہ نہ بھاوے۔ دھی چوڑے دی سید منگے، او دیندا او شرماوے۔ آ سخنے دے وچ ملیا ماہی، تے میں گل وچ پا لئیاں باہواں۔ آ ڈر دی ماری اکھ نہ کھولاں، کتے فیر وچھڑ نہ جاواں۔ آ کلی منوں چھڈ گیوں ماہی، تے پا گیوں وچ فکراں۔ آ پاٹی لیر پرانی وانگوں ٹنگ گیوں وچ ککراں۔ آ سدا بہار اس باغے اندر تے کدی خزاں نہ آوے۔ ہون فیض قیامت تائیں ہر بھکھا پھل کھاوے۔ آ رات پوے تے بے درداں نوں آ سکھ دی نیندر آوے، تے درد منداں نوں تانگھ سجن دی او ستیاں آن جگاوے۔ آ جس گھر گیاں قدر نہ ہووے، اس گھر مول نہ جائیے۔